سبحان اللہ یار عبادت دے اتے ناز نہ ہووے ریاضت دے اتے ناز نہ ہووے دولت دے اتے ناز نہ ہووے اللہ دے فضل و کرم دے اتے ناز ہووے تلاوت جڑے ویلے کر گنے ہوں ویلے بھی پڑھیا کر نماز جڑے ویلے پڑھ گنے ہوں ویلے بھی پڑھیا کر کوئی نیکی دا کم کرے پڑھیا کر آٹھا کر ذالک فضل اللہ یؤتی من یشاء میری طاقت کوئی نہ آئی میرا کمال کوئی نہ آئی اگر اللہ دا فضل نہ دینا میں تلاوت نہ کر سکتا اللہ دا فضل نہ دینا میں نماز نہ پڑھ سکتا کہ جو کچھ بھی میں کیتے میرے رب